یہ ماشاءاللہ سارے مسجد پاک دے معاون کھڑے جی، مسجد دے نال فل تعاون کرن والے الحمدللہ۔ مسجد پاک دا سونا ماحول ہے، نال قبرستان، یہ آستانہ علیہ حضرت پیر محمود شہید بخاری رحمۃ اللہ علیہ، بڑا ماشاءاللہ پیارا آستانہ ہے۔ دوست احباب تیاریاں دے اندر الحمدللہ مصروف ہیں، اعتکاف دیاں دے اندر یہ ساری ماشاءاللہ مسجد پاک ہے۔ لبیک یا رسول اللہ مسجد فیضان محمود شہید بخاری رحمۃ اللہ تعالی علیہ۔ الحمدللہ مسجد پاک دا بھی کام جاری و ساری ہے، نال نال یہ دو مستری صاحبان روزانہ دی بنیاد تے آ کے ماشاءاللہ مسجد پاک دا کام کریندے ہیں۔ اے نال حجرہ شریف ہے مسجد دا، تے او سامنے برانڈا ہے، وضو خانہ ہے، تے باقی آؤ اندر دے مناظر بھی تُن دکھیندے ہیں۔ ماشاءاللہ سارے جڑے دوست ہیں اعتکاف والے انہاں دا پورا ماشاءاللہ بندوبست ہے۔ یہ اندر موٹر شوٹر بھی لگی ہوئی ہے ایریے دے اندر، تاکہ اعتکاف والوں اگر کوئی غسل کرنا پے ونجے یا کوئی مسئلہ کہیں قسم دا تو انہوں پانی دے استعمال دے وچ باہر نہ ونجنا پوے، بلکہ آسانی تھی۔ ماشاءاللہ بڑا خوبصورت سیٹ اپ بنایا ہوا ہے انتظامیہ نے الحمدللہ۔ ایڈے دے پے مسجد ایریا دے اندر ہی سمجھو کہ موٹر دا پورا انتظام ہے، تے یہ ماشاءاللہ سارا سسٹم پورے دا پورا موجود ہے۔ یہ مسجد پاک دا کم دے پے ہو ماشاءاللہ، بڑی خوبصورت اور عالی شان مسجد ہے، اور روزانہ دی بنیاد تے تقریباً 2 مستری آندے ہیں اور مسجد پاک دا کم کریندے ہیں۔ یہ جڑے درمیان والے مینار دے پے ہو یہ ماشاءاللہ نویں تعمیر کیتے گئے ہیں، تے باقی سائڈاں والے جو ہیں مینار پہلے دے موجود ہیں، تے یہ ماشاءاللہ انہاں دے پلستر دا کم شروع ہے۔ 2 مستری روزانہ آندے ہیں اور مسجد پاک دا کم کریندے ہیں۔ آؤ دوستاں نوں اندر دا نظارہ بھی کریندے ہیں۔ سبحان اللہ، بڑے پر نور مناظر ہیں۔ اعتکاف والے دوست جڑے اعتکاف واسطے باندھے پے ہیں انہاں دیاں تیاریاں بڑیاں زور و شور دے نال جاری و ساری ہیں۔ جی دوستو، تو اساں اندر آ گئے ہیں مسجد پاک دے اندر۔ ماشاءاللہ مسجد دا محراب دیکھو کتنا خوبصورت بنا ہوا ہے، سبحان اللہ، کیا خوبصورتی دے نال تعمیر کیتا ہوا ہے مسجد پاک دا یہ محراب، تے یہ ماشاءاللہ سائڈ والیاں ونڈوز وغیرہ اور یہ دروازے، یہ ماشاءاللہ مسجد دی بڑی عالی شان چھت۔ اور آؤ تانوں ہن منظر دکھیندے ہیں وہ جتھاں اعتکاف والے خوش نصیب اللہ دے گھر دے اندر رب دے مہمان بن کے باسن، سبحان اللہ۔ یہ جناب انہاں دی ماشاءاللہ جگہ بنی ہوئی ہے، تے یہ منظر تانوں دکھاندے پے ہیں۔ اجا سامان شمان ہوئے تھوڑا کھنڈا پونڈا پیا ہے اس وجہ تو کیونکہ مسجد دا کم کار جاری و ساری ہے نا نال نال، اس وجہ تو تھوڑا مسئلہ ہے۔ آؤ اندر دے مناظر تانوں دکھاندے ہیں ماشاءاللہ، سبحان اللہ۔ یہ دیکھو جی، یہ اللہ دے گھر دے مہمان اتھاں ماشاءاللہ آرام کرے سن، اللہ دی عبادت بھی کرے سن، رب دے مہمان بن کے اللہ دے گھر دے اندر باسن۔ دیکھو کتنا خوبصورت منظر ہے، دل کریندا ہے بس بندہ اتھاں ہی بہ ونجے اللہ دے گھر دے اندر اللہ دا مہمان بن کے۔ کتنے خوش نصیب ہیں وہ دوست جڑے اللہ دے گھر دے اندر اللہ دے مہمان بن کے باسن، تے انہاں پر نور گھڑیاں دے کولوں فائدہ اٹھے سن۔ ماشاءاللہ مسجد پاک دا سونا ماحول ہے، تے بڑا عالی شان منظر ہے الحمدللہ۔ یہ انہاں دی جگہ دا انتظام کیتا گیا ہے ماشاءاللہ۔ نزدیک کی ونڈو ہے، باہر دے مناظر بھی تو تانوں دکھا سکتے ہیں، جتے سارے دوست اعتکاف والے اپنی اپنی تیاریاں دے اندر مصروف ہیں۔ وہ وضو کوئی کر رہا ہے، کوئی کس طرح ماشاءاللہ یہ تیاریاں بڑے زور و شور نال جاری ہیں۔ انشاءاللہ کوشش کرے سوں تانوں دعا دے مناظر بھی انشاءاللہ دکھا سوں، جڑے انہاں دی فائنل نیت اور دعا کرائی ویسی انشاءاللہ دوستاں وہ مناظر بھی دسے سوں اور دکھا سوں لائیو، تے تساں اور دکھا سوں انشاءاللہ تساں ویڈیو نو بالکل سکپ نہیں کرنا، سارے نال رہنا ہے، تے انشاءاللہ تانوں مناظر دکھا سوں، کوشش کرے سوں ویڈیو سکپ نہیں کرنی۔ اللہ کریم صاحب دی حاضری قبول فرمائے سی چا، انشاءاللہ تانوں اگلے مناظر دکھائیں دے ہیں۔